بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ آج اساں جائی رہے ہیں جی سینس ہے، اساں اپنی کالی گڈی کھڑساں، اساں کی سینس ہے اور دساں گے جانے آواں، تھوڑا تھوڑا ویوز کراساں۔ اساں ہن جائی رہے ہیں جی سینس ہے، اساں کی سینس ہے جلی تے ویوز کراساں۔ آج تو تو بارش ایت ہے، اساں موسم وچ بڑا چنگا موسم ہے، اس میرے گڈی وچ کھڑنے ہاں، مر سائیکل سجی جانے ہاں، موسم تو بارش ہوئی ہے، شروع ہوئی ہے، ہوں تک ہی سکنے ہو بارش لئی بھی نکی نکی تے موسم بارش والا بڑا ہی زبردست ہوا وا جی، ہوں تک تے ہونے پیا بارش والا موسم تے جیسے ہی بارش ہی تے ہونے تے بارش والا صحیح صحیح موسم ہونا پیا تے بازار سینسا بازار آئے تے بڑا موسم آوا ہلا پیارا، بارش نکی نکی لگی بھی ہے لیکن کھلتی سی، موسم بڑا سونا یا ٹھنڈا ٹھنڈا موسم۔ بارش تھوڑی کٹ ہوئی ہے،